ایہہ نا پیر تے بن گیا سی جتی لگن دی وجہ نال دانا۔ بارش آنا شروع ہو گئی ہے۔ اور دیکھیں جی بارش۔ پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ماشاءاللہ جی، صبح the time ہے اور دیکھو کنا موسم خراب ہے۔ اللہ پاک اپنی رحمت کرے، اللہ پاک خیر کرے۔ ادھر دیکھو بدل بالکل کالے نیں اور ادھر دیکھو موسم، ادھر دیکھو۔ اور رات وی نا کافی زیادہ ہنیری آئی اے، ہلکی ہلکی بارش، ہنیری۔ اور صبح the time ہے، میں بنان لگی ناشتہ۔ میں چاہ بنا لئی سی اور آٹا گن کے رکھیا سی۔ ایہہ دیکھو، آٹا گن کے میں لے گئی، میں کہیا روٹی بنانی آں اور دیکھدی آں اگ جلا کے، اگر روٹی بندی اے تے فیر تے بنا لینے آں۔ تے ہنیری چڑھی ہوئی اے بہت زیادہ۔ اللہ پاک رحمت کرے، اللہ پاک خیر کرے سب مسلماناں تے۔ بارش آنا شروع ہو گئی ہے۔ بہت تیز بارش ہو رہی ہے۔ میں کہیا چلوں گی اور بارش وی ادھر دی ہے، ایس سائیڈ تے نہیں ہیگی بارش نا، اوس سائیڈ تے پے رہی ہے۔ اور دیکھیں جی بارش۔ بس اللہ پاک خیر کرے، اللہ پاک اپنی رحمت کرے، اللہ پاک سب مسلماناں تے اپنی رحمت کرے، سب نوں اللہ پاک اپنے حفظ و ایمان چ رکھے۔ آمین۔ جی منیب دیکھو ستا نہیں اے، جاگدا اے، بس لیٹیا ہویا اے۔ اوہدے پیر چ بہت درد اے۔ ایہہ دیکھیں، ایہہ نا پیر تے بن گیا سی جتی لگن دی وجہ نال دانا جیہا، دانا بہت ہو گیا وڈا۔ ایہہ دیکھو، راتی میں دوائی وی لے کے آئی آں۔ ڈاکٹر کہن لگا بئی ایہدے اتے نا تسی پیاز اور نمک ہلدی پا کے بنھو، اوہدے نال ایہہ کہ ذرا پھٹ جائے گا تے فیر ایہہ کہ زخم جیہڑا نا صحیح ہو جائے گا۔ دوائی وی دتی اے اوہنے۔ بس اللہ پاک صحت دے۔ اوہدی وجہ نال نا بخار ہویا پیا اے، اٹھیا نہیں جاندا۔ ظاہر اے درد چسکاں پیندیاں نیں۔ تے میں سوکھیا، میں کہیا ناشتہ کر لے، کہندا میں نہیں کرنا۔ دواں ناشتہ؟ چائے، کیک، بسکٹ کھا لو۔ تے اوہ فیر دوائی کھانی اے نا، تھوڑی جیہی کوئی چیز تے کھاؤ۔ لے، کہندا نہیں۔ بس فیر بخار نال، درد نال دل نہیں نا کردا۔ اور جی میں ہن بنان لگی ہاں جی روٹی، بعد ناشتہ۔ پہلے بنان لگی سی اور بارش آ گئی۔ ہن کہ بارش ہٹی اے ذرا، میں کہیا فٹافٹ روٹی بنا لیندے آں۔ چکڑ تے ہویا وا، چلو کوئی نہیں، میں کہیا چول ہی بنانے، جلدی جلدی بن جائے گی۔ اج ویلے نال پکایا نہیں، میں کہیا ہتھ نال پکاندی۔ اور اج بچیاں دے سکولے پارٹی وی اے۔ اور منیب تے نہیں جائے گا، اقرا ظاہر جائے گی۔ اقرا نوں میں کہیا تسی چلے جاؤ۔ کوئی بیچارے کو سویر نہیں آن ڈیا۔ ایہہ موسم چ نا ایویں ہی ہوندا، بدل آ گئے، ور کے چلا گیا، بارش ہو گئی، فیر اوسے ٹائم موسم صحیح ہو گیا۔ اس طرح۔ اور جی روٹی بن گئی اے۔ اور تے بنان لگی میں انڈا۔ انڈا اور پراٹھا، صبح صبح دا ناشتہ چائے دے نال۔ اور جی میں کردی پئی کپڑے پریس۔ اور اقرا جانا نا اج سکولے، سکولے ایہناں دے ہے جی فنکشن اے اج۔ اور منیب نہیں جائے گا بیچارہ، اوہدے پیر دکھدا اے، اس واسطے۔ چلو اقرا تے جائے گی، میں کہیا چلو اوہدی تیاری کرواواں، کپڑے استری کر دیواں۔ اور میں کہیا چلو اوہنوں تے چھوڑ کے آواں نا۔ بس اقرا سوٹ ہو گیا اور دوپٹہ رہ گیا، میں کہیا دوپٹہ پریس کردی آں۔ لگی برتن، بارش ہٹ گئی، شکر اللہ دا، ماشاءاللہ دل لگ گیا اے۔ اور جی میرا سارا چھکا نا بئی تھوڑا، تیز بارش آ گئی نا، فٹافٹ میں چھکا وی اندر رکھنا بھل گئی، برتناں والا سٹینڈ، تے سارے نا بارش نال مٹی جم گئی۔ تے میں کہیا چلو جی ہن سارے برتن دوبارہ دھونے، سارے برتن وی گندے ہو گئے اور چھکا وی سارا ہو گیا جی مٹی مٹی۔ میں کہیا ایہنوں تے پے جانا تے جگاڑ کالا ہو جانا ایہنوں، میں کہیا ہنے دھونے آں۔ اور دھو کے رکھ دے دھپے۔ اور نال نال فیر ایہہ کہ برتن دھو کے وچ رکھی جاواں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی میں بنان لگی جی دال اج چنیاں دی۔ کافی دناں بعد اج بنان لگی چنیاں دی دال۔ میں کہیا چلو ابال کے رکھدی، ذرا ابل جائے گی، فیر ایہنوں تڑکا لا کے فیر پکاواں گی جی مصالحہ بھن کے۔ اوویں وی ویسے وی خوش ہو کے نال کھاندے نیں دال، ایہہ بھن کے پکائی نا تڑکا لا کے ابال کے، اوہ صحیح بندی اے۔ اوویں پکانی آ مسراں دی تے اوہ تے میں بعد چ لہسن تڑکا لا لیندی آں۔ اگر چنیاں دی پکاواں فیر میں زیادہ ایویں پکاندی ہوندی آں۔ ایہہ کہ بوائل ہو کے ذرا زیادہ مزیدار بندی اے۔ اور میں کہیا ہن میں ویکھ لواں کوئی کچرا وغیرہ جیہڑا ہے، صاف کر کے دھو کے اوہ رکھ کے پکن واسطے۔ اور اج تے ایہہ کہ بارش دی وجہ نال سبزی والا وی کوئی نہیں آیا، کہ بارش ہی بہت زیادہ ہوئی اے۔ اقرا نوں سکول چھڈ کے آئی آں تے صبح پہلے بارش ہوئی اے، فیر ہٹ گئی اے، فیر اقرا نوں چھوڑ کے آئی سکول، اس توں بعد فیر چنگی تیز بارش پئی اے، گلیاں چ پانی کھلو گیا۔ اقرا آ گئے سکول نال، آ گئے سی فیر؟ ہاں جی۔ راستے چ پانی نہیں سی ہے؟ ہے سی۔ پانی تے پلاٹ بھرے ہوئے سی۔ کیویں لنگھ کے آئے؟ ईंटें पड़ी थी उधर। ہیں؟ ईंटें थी उधर। اچھا، اوہناں نے فیر اٹاں رکھیاں ہوندیاں نیں تے اٹاں اتے پیر رکھ کے سائیڈ سائیڈ تھانی فیر آئے۔ چلو، آ تے گئے نا۔ ہاں جی۔ اور ادھر تے مٹی وی بہت تلکنی، سارے جدھر سکول جاندے نا، کچا سی وی، اودھر سڑک نہیں نا ہے، گلیاں بالکل کچیاں نیں، نری مٹی مٹی، جیویں ساڈے صحن چ مٹی اے نا، ایویں ای۔ فیر ایہہ کہ لنگھن والے آ وی چلو اٹاں وٹاں رکھ دیندے آ اور بچیاں نوں لنگھن دی آسانی ہو جاندی اے۔ اور جی صاف ہو گئی، ہن دھو کے میں رکھدی پکن واسطے، ہو گئی صاف۔ اور جی میں کہیا میں ہن پیاز کٹ لواں اور دال میری بوائل ہو گئی اے، دال ابال لئی اے میں۔ میں کہیا مصالحہ وغیرہ بنا لینی آں۔ اور منیب دی طبیعت زیادہ خراب اے، بخار ہن اینا تیز ہویا اے نا، پیر دی وجہ نال پیر وی ایویں سجیا پیا، دانا ایویں پھل کے ایتھے آیا پیا اے۔ اور نال والے ہمسائے آئے سی، اوہنوں میں دسیا، اوہنے دیکھیا منیب دا پیر، اوہ کہندا وی ایہہ تاں بہت زیادہ ای بچہ ترلے لین ڈیا، اینا منیب اج رون ڈیا نا، ہائے مما جی۔ اور چسک پیندی اے نا، چبک پیندی اے، پوری لت نوں کھچ پئی ہوئی اے۔ پیر ایویں سج کے لال ہویا پیا اور سخت ہویا پیا بالکل نا۔ تے ڈاکٹر کول دوائی تے لیائی، اوہنے کہیا جی آہ گنڈھے بنھو، کسے نے کہیا جی آہ نم دے پتے، ہلدی وغیرہ بنھو، بنھی آ۔ لیکن ہن ٹوٹکیاں نال آرام نہیں آندا۔ اگے مائیاں ٹوٹکے کردیاں سی، آرام آ جاندا، لیکن ہن آرام نہیں آندا۔ سگوں زیادہ تکلیف آ اور بچہ دیکھیا نہیں جاندا تکلیف ایہدے وچ۔ اور اوہ جدوں کہندا ہائے مما، میری اپنی جان نکل جاندی اے، اینی میں پریشان ہوئی پئی آں سویر دی۔ تے ہن ندیم گئے نیں نال اوہناں دے، بھائی نال لے کے، کہندے چل آؤ، ایتھے ہے وا ڈاکٹر، پتہ نہیں حکیم آ، کہندا وی بہت اچھا وا تے کوئی ملہم وغیرہ یا پٹی کرے گا۔ چلو وی سکون تے ہیگا۔ رات پوری رات نہیں منڈا ستا، بہت زیادہ تکلیف وچ رہیا۔ ذرا کو اکھ لگدی سی تے چبک پیندی، چسک پیندی سی، اوسے ٹائم اٹھ جاندا سی۔ میں کہیا چلو ہن گئے نیں دوائی لین واسطے تے میں کہیا اونی دیر چل میں سالن بنا لینی آں۔ اوہ کہندا بس مما مینوں چک کے بہہ جا۔ اوہ اگر بچہ بیمار ہووے، ماں زیادہ بیمار ہو جاندی، زیادہ پریشان ہو جاندی۔ ظاہر بچے سکون وچ آ، ماں پیو وی سکون وچ۔ بھین بھائی دعا کریو کہ منیب جلدی جلدی دا پیر صحیح ہووے، اللہ پاک تندرستی دیوے۔ بس بھین بھائی دعا ہی چاہیدی اے جی۔ لو جی، ادھر ہو رہے میرے پیاز براؤن اور ادھر میں کٹن لگی ہاں جی ادرک، لہسن، ہری مرچ۔ میں کہیا مصالحہ کٹ لاں اور نال نال میں پیاز بھنی جا رہی ہاں۔ اللہ جی، مصالحہ بھج گیا ایہدے چ۔ اور ہن پان لگی ہاں جی میں دال۔ ایہہ دیکھو، دال میں ابال کے رکھی ہوئی سی۔ ہن میں کہیا ہن پانے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے تھوڑا جیہا پانے آں جی پانی، زیادہ نہیں، بس بھونویں جیہی رکھنی اے۔ اور جی دوائی لے کے آ گئے منیب دی، پٹی کرائی ہن پیر تے، تے منجی تے ڈالنی۔ روئی دا نہیں ہوندا، وڈے چلو دل کے۔ بسم اللہ۔ پٹی کرا کے لے آیا، اللہ کرے گا جلدی آرام آ جائے۔ بھرا دوپٹہ لیا تے بڑا دوپٹہ پانا پیر تے۔ ہاں جی۔ روئی دا نہیں ہوندا۔ ببر شیر، ببر شیر منیب، ببر شیر اے نا؟ ببر شیر اے نا؟ ہاں جی، ببر شیر اے۔ اٹھ کے دوائی دکھاؤ تے آرام آ جائے بچہ۔ روئی دا نہیں اے، آرام آ جانا۔ اچھا، اوہنے کی کہیا؟ اوہنے حکیم سی، ڈاکٹر سی؟ حکیم۔ حکیم سی۔ کہنا چنگی جیہی دوائی لا، جلدی جلدی آرام آوے۔ کہندا ہفتہ 10 دن لگنے آ۔ ہفتہ 10 دن؟ کیوں؟ اوہنوں کٹنا نہیں زخم نوں، آپے صحیح ہوئے گا آہستہ آہستہ۔ زخم ہے وی کچا نا اجے۔ جدوں اوہ پٹیاں کر کر کے گل جائے گا نا، گلن دے بعد فیر آٹومیٹک اوہ لیک ہو جائے گا۔ تکلیف تے زیادہ نا، چسکا پیندے آ فیر۔ پتا نہیں کی وج گیا وا، جتی لگی، اللہ ہی جاندا کی ہویا، کی نہیں۔ وجیا نہیں، اوہ کہندے وال توڑ ہوندا وا، ایہہ وی اک ہوندا، دانا ہوندا کوئی وال توڑ۔ اوہدی وجہ توں ہویا۔ ہاں، جیہنوں کہندے نا اوہ جڑاں والا کوئی زخم، ایویں کوئی، مینوں آپ نہیں پتا۔ اوہ گل بچہ وا، تکلیف آ، برداشت نہیں ہوندی۔ وڈے کول نہیں برداشت ہوندی تے بچے کول کتھے ہوندی اے؟